میں اج دی محفل نوں اگے ودھاؤندیاں ہویاں، جمیل چشتی صاحب، اج اس محفل دے وچ جمیل بہت نیں۔ ایہہ اک اللہ تعالیٰ دا ہی اک امتزاج ہے کہ جمیل چشتی صاحب اوہ وی بیٹھے نیں، نعت پڑھ کے گئے نیں، ایہہ وی جمیل چشتی نیں۔ میرے جیہڑے نال کو نیں جمیل بوبی تے جمیل بری، اللہ تعالیٰ اوہناں نوں غریق رحمت کرے، بری نظامی صاحب دا چھوٹا صاحبزادہ۔ تسی خود وی جمیل ہو جناب۔ تے میں طاہر جمیل صاحب وی بیٹھے، حمزہ نشاندہی کر رہے۔ تے ایہہ جمیل و جمیل کہواں تے فیر خوبصورت، اللہ جمیل و یحب الجمال۔ واہ واہ۔ اللہ خوبصورت ہے اور خوبصورتی کو پسند کرتا ہے۔ تے میں وی خوش نصیب ہاں کہ میرا نام وی جمیل ہے۔ تے جمیل چشتی صاحب، تسی مختصر وقت دے نال کوئی منظوم جیہڑی کوئی لکھی اوہناں دی یاد دے وچ، اوہ پڑھو۔ بہت بہت شکریہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جداں کہ بھائی جمیل سراج صاحب دس چکے نیں کہ میں ایہناں دا تعارف بری نظامی صاحب دے نال کروایا سی۔ اوہ ایہناں نے انٹرویو وی کیتا، جیہدے وچ اوہناں نے دسیا، ایہناں نے پچھیا کہ تہاڈے استاد محترم کیہڑے نیں؟ ایہناں نے دسیا جی جناب صائم چشتی صاحب میرے استاد گرامی نیں۔ تے میں سب توں پہلے اوہناں دے استاد تے اپنے استاد بابا جی صائم چشتی علیہ رحمت دے اک شعر تے بسم اللہ کرنا۔ میرے استاد گرامی فرماندے نیں، صدقے جاواں محمد دے حسن اتوں، صدقے جاواں محمد دے حسن اتوں، جس دی خاطر ہر جلوہ دید بنیا۔ ذرہ لگا جو آپ دے نال قدماں، یا اوہ چن بنیا یا خورشید بنیا۔ اک اک نعت جد سوہنے دی ہوئی کٹھی، پورا فیر قرآن مجید بنیا۔ اک اک نعت جد سوہنے دی ہوئی کٹھی، پورا فیر قرآن مجید بنیا۔ بنیا پیر زمانے دا اوہ صائم، کملی والے دا جیہڑا مرید بنیا۔ نظم توں پہلے اک شعر میں اپنا میں پیش کر رہیا۔ دولت فقر دی بڑی ایہہ چیز کم دی، تینوں ملے تے ہتھاں تے چا لیا کر۔ دولت فقر دی بڑی ایہہ چیز کم دی، تینوں ملے تے ہتھاں تے چا لیا کر۔ میرے نبی نے ایہدے تے فخر کیتا، پڑھ کے بسم اللہ جھولی پا لیا کر۔ میرے نبی نے ایہدے تے فخر کیتا، پڑھ کے بسم اللہ جھولی پا لیا کر۔ سکی روٹی، سکی روٹی دے ٹکڑے جے ملن تینوں، سکی روٹی دے ٹکڑے جے ملن تینوں، سنت علی دی سمجھ کے کھا لیا کر۔ سکی روٹی، سکی روٹی دے ٹکڑے جے ملن تینوں، سنت علی دی سمجھ کے کھا لیا کر۔ مشکل ویہڑے دے نال جمیل تیرے، نعرہ علی دا مار کے ڈھا لیا کر۔ اک شعر ہور، اس توں بعد میں پنجابی دے چند شعر، بری نظامی صاحب دی نظم لکھی ہے۔ بھلا کردی اے ماڑیاں دھاڑیاں دا، ٹھیٹھ پنجابی۔ بھلا کردی اے ماڑیاں دھاڑیاں دا، رب نے ایسی بنائی اے بھلی مدد۔ قلعہ خیبر دا ہویا سی فتح اودوں، آ کے جدوں کیتی شیر جلی مدد۔ ایہہ بوہا حضرت عمران دی آل دا اے، جتھوں منگدی اے تلی تلی مدد۔ ایہہ بوہا حضرت عمران دی آل دا اے، جتھوں منگدی اے تلی تلی مدد۔ اک دوجے نوں جدوں فقیر ملدے، سارے کہن جمیل، یا علی مدد، یا علی مدد۔ صائم چشتی استاد توں راہ پچھ کے شروع بری نے شاعری دا سفر کیتا۔ صائم چشتی استاد توں راہ پچھ کے شروع بری نے شاعری دا سفر کیتا۔ کروٹ کروٹ رب کرے نصیب جنت، خشک بری نوں جنہاں نے تر کیتا۔ آواز نہیں آئی، شعر بڑا بھارا سی، داد نہیں ملی۔ صائم چشتی استاد توں راہ پچھ کے شروع بری نے شاعری دا سفر کیتا۔ کروٹ کروٹ رب کرے نصیب جنت، خشک بری نوں جنہاں نے تر کیتا۔ نصرت خان نے ایہدے کلام گا کے اک اک شعر ایہدا رشک قمر کیتا۔ زندہ نصرت دا نام جمیل رہنا ہے، جنہے ایہدے کلام نوں امر کیتا ہے۔ زندہ نصرت دا نام جمیل رہنا، جنہے ایہدے کلام نوں امر کیتا ہے۔ جدوں بری دا نصرت نال میل ہویا، کھیتی ایہدی امید دی ہری ہو گئی۔ گائے نصرت نے جدوں کلام ایہدے، قسمت بری دی اودوں توں کھری ہوئی۔ ایہدیاں غزلاں تے گیتاں نوں پر لگ گئے، ایہدیاں غزلاں تے گیتاں نوں پر لگ گئے۔ ایہدی نعت اوقاف دی پری ہوئی۔ ایہدیاں غزلاں تے گیتاں نوں پر لگ گئے، ایہدی نعت اوقاف دی پری ہو گئی۔ کیتا مولا نے کرم جمیل چشتی، سارے جگ اتے بری بری ہو گئی۔ نسبت بری نظامی دی چشتیاں نال، عقیدت رکھدا سی ہر اک ولی دے نال۔ گنج شکر دے داتا دی حب سینے، ایہدا پیار ہے سی غوث جلی دے نال۔ عاشق نبی دا بری جمیل چشتی، کردا عشق سی طیبہ دی گلی دے نال۔ اونج تے بری نے بڑے کلام لکھے، بہتی ملی شہرت علی علی دے نال، بہتی ملی شہرت علی علی دے نال۔ لکھے بری نظامی کلام جیہڑے، سن کے ہر عاشق ہوندا شاد رہے گا۔ لکھے بری نظامی نے کلام جیہڑے، سن کے ہر عاشق ہوندا شاد رہے گا۔ عشق حقیقی تے عشق مجاز والا ایہدیاں گیتاں دا لیندا سواد رہے گا۔ عشق حقیقی تے عشق مجاز والا ایہدیاں گیتاں دا لیندا سواد رہے گا۔ نصرت خان دی سن کے آواز اندر دیندا بری نظامی نوں داد رہے گا۔ نصرت خان دی سن کے آواز اندر دیندا بری نظامی نوں داد رہے گا۔ جدوں ٹکے قائم جمیل دنیا، سنن والیاں نوں بری یاد رہے گا۔ واہ۔ بری نظامی جمیل سراج تائیں اپنے پتراں توں ودھ کے پیار دتا ہے۔ آخری شعر، بری نظامی جمیل سراج تائیں اپنے پتراں توں ودھ کے پیار دتا۔ ادب ایہنے وی ذرا نہیں گھٹ کیتا، مل ایہدیاں محبتاں دا تار دتا۔ ایہنے بری نظامی استاد اتوں تن من اپنا خلوص نال وار دتا۔ جمیل سراج نے، اے جمیل چشتی، اج دی بزم نوں خوب شنگار دتا۔ جمیل سراج نے، اے جمیل چشتی، اج دی بزم نوں خوب شنگار دتا۔ بہت اچھے، بہت اچھے۔ جمیل چشتی صاحب نے تے محفل نوں گرما دتا اور ایہناں دی جیہڑی آواز ہے گرجدار، اور مینوں پسند آئی آواز ایہناں دی کہ ہجے وی ایہہ گرجدار آواز رکھدے نیں۔ اللہ تعالیٰ ایہناں دی آواز چ ہور گرج پیدا کرے۔ اور میں اج دی محفل دے حساب دے نال